بارگاہ دے اندر دعا کی تھی مولا اے میرا حسین نواسائے رب العالمین میں حسین نال پیار کرنا سونیا ربا جڑا حسین نال پیار کرے اللہ تمیوں دے نال پیار کر عزیزان گرامی قدر حضرات حسین دی محبت انسان واسطے ذریعہ نجات بڑھ جاندی ہے آقا حسین دی محبت انسان دے والدین واسطے جنت دا ذریعہ بڑھ جاندی ہے میری آقا علیہ السلام اپنے غلامہ دے نال مدینے دیاں گلیاں چو گزر دے پینے قربان جاوائے انہاں گلیاں تو او جنہ گلیاں نے میرے آقا دیاں تلیاں چمیاں میرے آقا علیہ السلام اپنے غلامہ دے نال مدینے دیاں گلیاں چو گزر دے پینے چل دیاں میرے آقا نے ویکھیا ایک جگہ تے چند بچے کھیڑ دے پینے انہاں بچیاں وچوں ایک بچہ بڑا سچا سی اللہ دے محبوب نے اس بچے نو اپنی گودی وچ لے لیا آپ فرما پیار فرما اور انہیں شفقت فرما اور انہیں لجپالا کا دے غلام عرض کر دینے سونیا لجپالا بچے تے غور بھی بڑے لیں سونیا اس بچے دے نال بڑی شفقت فرما رہے ہو بڑا پیار فرما رہے ہو سونیا وجہ کیے اللہ دے محبوب فرما دینے اور میرے غلاموں میں اس بچے نال پیار اس واسطے کرنا اے بچہ میرے حسین نال محبت کردہ میں دنال پیار اس واسطے کرنا دنال محبت اس واسطے کرنا میرے حسین نال محبت کرنے والا ہے پر میرے غلاموں ایدی محبت دا انداز بڑا نرالا ہے آپ فرماتے نے لوگوں اس بچے دی عقیدت دا انداز بڑا نرالا ہے فرمایا جنہ گلیاں وچوں میرا حسین گزر داوے جس جگہ تے میرے حسین دے قدم لگ دینے اس جگہ دی خاک نو وہ چمکے یقیاں نہ لا لیندہ ایدی محبت دا انداز بڑا نرالا ہے لجپالا کا فرمان لگے اے میرے حسین نل پیار کر دے اے میرے حسین نل محبت کر دے اے میرے غلاموں سنو ایدی اس محبت دی وجہ نال کل قیامت لے دل میں ایدی بھی شفاعت کرانگا ایدی نال نالے دے والدین دی بھی شفاعت کرانگا ذریعہ نجات محبت حسین اس واسطے مل کے بولو یہ دل بھی حسینی ہے یہ جان بھی حسینی ہے محبت عقیدت نال چاہت نال بول دو یہ دل بھی حسینی ہے یہ جان بھی حسینی ہے الحمد کے اپنا تو ایمان بھی حسینی ہے رات امامی علی مقام امام حسین علیہ السلام او میرے آقا دے شہزادے میں جدوں ولادت ہوئی ہے ناری شہادتی خبریں آ گئی حضرت ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماندیاں نے میں ایک سرکار دی بارگاہ دے اندر آئی میں بیکھنی کیا حضور دی گودی وچ آقا حسین لیٹے ہوئے نے اللہ دے محبوب دی اکھاں چو چھم چھم آنسو برس دینے عرض کی یا رسول اللہ
سونیاں تواڈیاں اکھاں وچ آنسو جاری نے لجپالا رو کیوں رہے ہو سلمانو میرے آقا فرمان لگے اے سلمان جبریل میری بارگاہ دے اندر آیا سی آکے عرض کردہ سونیاں جس حسین نلے نا پیار کر دے ہو جس حسین نلے اتنی محبت کر دے ہو سونیاں ایک ویلا آوے گا تواڈے کلمہ پڑھن والے تواڈے نواسے حسین شہید کر دین گے اللہ دے محبوب دی اکھاں چ آنسو جاری نے حضرات حضرت امام علی مقام دی شہادت دیاں خبراں ہر پیسے پھیلیاں ہویاں نے حضرت علی کرم اللہ وجہ الکریم ایک دن نہر فرات دے کولوں گزرے نے آپ نے فرمایا قافلے والے ذرا رک جاؤ مولا علی قافلے والیاں دے نال رک گئے نے آپ سواری تو اترے نے چل دے جا رہے نے نالے اکھاں چ آنسو جاری نے عرض کیتی شیر خدا اس جگہ دی اٹھے آ کے تسی قافلہ روک دیتا ہے امیر المومنین تواڈیاں اکھاں چ آنسو جاری نے وجہ کی ہے مولا علی کرم اللہ وجہ الکریم فرمان لگے اے میرے غلاموں اس جگہ اٹھے آ کے میں رویا اس واسطے میری اکھاں چ آنسو اس واسطے جاری میں ایک دن میرے آقا فرمان لگے علی ایک ویلا آن والا ہے نہر فرات دے کنارے تیرے حسین نو میرا کلمہ پڑھن والے شہید کر دین نہر فرات کے اندر عزیزان گرامی قدر حضرات پر ویلا آ گیا بلکہ بچپن دی اندر میرے آقا علیہ السلام آقا حسین نل پیار فرما رہے نے آقا حسین نل محبت فرما رہے نے کدی حضور حسین دے رخسارہ نو بوسے دین دینے کدی گلے نو چن دینے کدی لباتے بوسے دینے سیدہ طیبہ فاطمہ تو زہرہ سلام اللہ علیہا آپ نے جدوں میں کیا عرض کی یا رسول اللہ نانے نماشیاں نل پیار کر دے ویکھے میں کوئی رخسارہ نو بوسے دیندہ ہے کدی نماشیاں دے پیشانی نو کوئی بوسے دیندہ ہے یا رسول اللہ تواڈی محبت دا انداز نرالا ہے تسی میرے حسین دے گلے نو بوسے دے رہے ہو آقا فرماؤں لگے میری بیٹی فاطمہ میں حسین دے گلے نو اس واسطے بوسے دینا ایک دن ویلا آوے گا حسین اپنی گردن کٹا کے میرے اسلام نو بچا لے